مدینہ منورہ دیار دلید دا محبوبہ دا شقی روزگار دلید کسودا کوي دا عشق پا بازار کے نو دا جانان دا شقی روزگار دلید پا مذہب دا عاشقانو فدایانو عرش نلوڑا گنبت پسو سوار دلید خدای دیرا والا شقرا پاسے گنو سادہ دیر زخمی زڑگی قرار دلے دیا چپا مخی پاک اللہ قسم دے کرے ہاغ کلے نورانی رخصار دلے دے چپا عرشی پور تائقی قادمنا نو کڑے ہاغ پاک اخپور افطار دلے دیا ٹول بستان مبارکی پا جمع ورکڑینو محمد امین فقیر او خوار دلے دیا دا مدینہ میں دا آقا کلے دے دا مدینہ میں دا آقا کلے دے دا محمد رسول اللہ کلے دے دا محمد رسول دا مدینہ میں دا آقا کلے دے دا مدینہ میں دا آقا کلے دے دا محمد رسول اللہ کلے دے دا محمد رسول اللہ رضوان نسب جنتونو مکڑا رضوان نسب جنتونو مکڑا دا جنتونو نالا کلے دے دا جنتونو نالا کلے دے دا محمد رسول اللہ کلے دے دا محمد رسول اللہ کلے دے دا مدینہ میں دا آقا کلے دے دا مدینہ میں دا آقا کلے دے دا محمد رسول اللہ کلے دے دا محمد رسول اللہ پا فاقری کی شاہی برتا دا پا فاقری کی شاہی برتا دا قسم پا رب چڑی زیبا کلے دے قسم پا رب چڑی زیبا کلے دے دا محمد رسول اللہ کلے دے دا محمد رسول اللہ کلے دے دا مدینہ میں دا آقا کلے دے دا مدینہ میں دا آقا کلے دے دا محمد رسول اللہ کلے دے دا محمد ویلے ایوبی انصاری حبیبا ویلے ایوبی انصاری حبیبا دما محبوب دادا ساکلے دے دما محبوب دادا ساکلے دے دا محمد رسول اللہ کلے دے دا محمد دا مدینہ میں دا آقا کلے دے دا مدینہ میں دا آقا کلے دے دا محمد رسول